اپنے ایمان حضرات ذکر کتاب دا نام نور الثقلین اہل حدیث حضرات دی معتبر کتاب ہے انہاں دے مکتبے تو انہاں دے مکتبہ دے تو چھپی ہوئی کتاب ہے او دے وچ کی لکھیا حرف با حرف آپ دے سامنے پیش کراں گا اون دے وچ لکھیا جب رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا وصال ہویا ایک بھی لفظ اپنے کولوں نہیں پڑھنا جو تے لکھیا او پڑھاں گا انہاں نے لکھیا جب رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کا وصال ہوا کہتے ہیں حضرت ابو بکر کا دور آیا حضرت ابو بکر کدا او بولوے کدا دور آیا حضرت ابو بکر دا دور آیا ایک کتاب لکھیا نور الثقلین دے اندر حضرت ابو بکر دا دور آیا حضرت ابو بکر دا دور آیا ہن تینوں پتہ لگے گا سانو قرآن کتھوں ملیا ہن بچیا ماں دیا پتہ لگے گا قرآن کتھوں ملیا ہے حضرت ابو بکر دا دور آیا جدوں حضرت ابو بکر دا دور کتاب کے الفاظ پڑھ رہے ہیں حضرت ابو بکر کا دور آیا جب جنگ یمامہ ہوئی اس جنگ میں بہت سے قاریان قرآن شہید ہو گئے ان کی شہادت کے بعد حضرت عمر حضرت عمر حضرت عمر حضرت عمر حضرت